حسن میرا بھائی مہر دا جایا، حسن میرا بھائی ہے ہمشیر زینب بے اماں بطول باطل دا پلہ پڑھن میں نہیں آیا۔ بہت سارے لوگ کہتے ہیں کہ امام حسین جنگ کرنا توجہ انہوں واسطے اے باطل دا پلہ پڑھن میں نہیں آیا، میرے نال بچڑے لڑن میں نہیں آیا، کیونکہ تساں نال لشکر میرے نال اصغر، تساں نال لشکر میرے نال اصغر، اے دنیا تے جنگ دا بلا کوئی سولے مہر دا جایا، حسن میرا بھائی ہے ہمشیر زینب بے اماں بطول۔ ایک بچہ پیدا ہوتا جڑا پاگل ہوتا ہے تے او دا باپ او دے واسطے کوئی جاگیر کٹھی کرے تے لوگ کہندے ہیں کہ یار تیرا بچہ تے پاگل ہے تو بھی کرنا ہم دے گے۔ اسی طرح اگر دل دے وچ امام حسین دی محبت نہیں تے عبادتاں بھی کسی کام دیا نہیں۔ توجہ فکر جے دشمن ہو میرے عبادت بھی چھوڑو، ذکر خدا دی تلاوت بھی چھوڑو، جے دشمن ہو میرے عبادت بھی چھوڑو، ذکر خدا دی تلاوت بھی چھوڑو، تلاوت جو کر دے تسی جس قرآن دے، تلاوت جو کر دے تسی جس قرآن دے، اونا میرے نانے تے ہویا نزول